میں ایک منڈا بیٹھا پارٹی پینٹ پا گئے تو میں نواں نا رواج چلیا تے میں نا 2 یتیم خانے بنائے نے میری عادت ہے میں ماڑے جے بچے نو پوچھ لینا ہونا پتر تیرے کپڑے میلے تے تینوں کپڑے لے داں گھر آ تینوں میں یتیم خانے لے جاؤں بچیاں میں پوچھ لینا ہونا انہوں میں پوچھیا بڑا مینوں ترس آیا یار کڈا سونا جوان منڈا پارٹی جی پینٹ پائی ہے میں بندیاں نو کہا بھی 500 میرے کو لو تے تسی بھی پاؤ تے انہوں کپڑے نہ لے دیے ہوندے نہیں مولوی ہے تے پینٹ بڑی مہنگی ہے آندا ایداں نہ کرو میں امیر ہاں میں کہا پہلا ہی رواج نکلیا ہے ساڈی ماں نے ایک توپا لا دینا نا کپڑے نو تے اسی کہنا ساڑی کدے بےزتی نہ ہو جائے ماں نے کہنا نہیں پوت میں سی دے نہیں اب بستے تنی والے ہوندے ہی نا تنی والے موڑے تے پا کے جائیدا ہی تایا وچے ہی دوات وچے ہی سائی وہ امتری روڑ جانی وچ تے وچے ہی مالٹے پائی اونے بولو تے وہ مالٹے بھی بڑے آندے ہی ایک چوانی دے ہی 8 مالٹے آ جاندے ہی آندے ہی کہ نہیں ہے لاوی یہ نا میرا چان ہے اچھا انہیں جننے پیسے نے سٹے نے ہن اینے پیسے لے کے جاؤ ایک کنوں نہیں آندا تے اودوں یار تو کو رکھی ہے تیرے تے بے اعتباری ہے میں لے لاں گا تیرے کھڑی جا تو میرا یار کی نا تیرا ثاقب تو میرا یار تو جوڑی جا میں وچوں تینوں کچھ دے کے جاواں گا اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے میں محبت کرنا ہے نا بچیاں نال مینوں پیار ہے کنے بندے وعدہ کر دیو کہ 100 وڑا میں درود پڑھا کراں گا ہاتھ چکو حضرہ مینوں پتہ لگے ماشاءاللہ لے بھی جے تسی 100 وڑا درود پڑھ لا پے نا تے مولویاں تو تہاڈی جان چھوڑ جانی ہے مولوی اگے پھوک تانوں مار دینے قسمیں 100 وڑا درود روز پڑھیا کرو پھر تسی جنوں پھوک مارو گے انہوں بھی اللہ شفا دے گا مستجاب الدعوات بن جاؤ گے پیر وارث شاہ لکھدا وارث شاہ ذرا سنیا جے کہندے نے سارے پڑھو درود حضور نہیں پڑھنا تن وچ نماز دے پا دتا ایتھے ایک اور نکتہ دسن لگا ہے آ خالی صلی اللہ علیہ وسلم نہ پڑھیا کرو اے پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو بھی وچ شامل رکھیا کرو اوے توجہ کرو گل سنو کوئی مسئلہ بھی سن لیا کرو کہ لوکالی مسئلے پیدا کرنے جائے تو آپ بڑا بڑا مسئلہ آیا تھا کڈی سونی میں گل سمجھائیے گل سنیا کرو یار او بولو جیڑا بندہ درود کلا حضور تے پڑھ دا تے آل تے نہیں پڑھ دا انہیں نبی دی گل ہی نہیں منی تے کئی بندے پوچھتے لے آل محمد کون ہے جنہوں درود پڑھئے آ چولا تینوں میں دس دیں الکھچو والکھچو چلا کلے کھاچے میں تینوں دس دیں کہ آل محمد کون ہے رسول نانا بابا لے ہجے بھی پوچھ دا حسین کی پڑھو رسول نانا بابا لے ہجے بھی پوچھ دا حسین کے وہ جدی ماں زہرا نبی دی دیئے ہجے بھی پوچھ دا حسین کے پڑھو رسول نانا ہاتھ کھڑے کر کے رسول نانا بابا لے ہجے بھی پوچھ دا حسین کے وہ
جدی ماں زہرا نبی دی دیئے ہجے میں پوچھدا حسین کے اور میں جملہ کہوں گا اہل بیت کی شان میں علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین پڑھو ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب نے سوہن لکو اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چوں حسین حسین دے دیوانے آندے حسین دے دیوانے آندے نا دی پرات دے پردی سوا 11 بجے بھائی شوکت دی دعوت اندر گلی وچ سجے کھبے لیندے چڑھ دے چھتا ہوتے لگے ہوئی لینے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ جنہاں نو آل نبی نال پیارے پھر دوبارہ ماں دے دودھ دی طاقت نہ کہو سبحان اللہ ہائے ہائے آج پتہ لگا تھے ڈبے والا کوئی نہیں گا ہاں واہ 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 کمال کر دیا توجہ پترو اوے بلیک سوٹ سارے پڑھو مل کے انا مجمع سی مل کے پڑھو گے ٹھنڈ پہ جائے گی یہ دل بے حسینی ہے یہ جان بے حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بے حسینی ہے نسلوں کو غلام کا راز میسر ہے میرا باپ حسینی ہے میری ماں حسین تو جو بھی پتروں نال مل کے پڑھو گے نات پڑھو آلے نبی دی محبت ویچ پڑھو آلے رسول دی جنت دے سردار دا نام لے رہے آویں لوگوں میں لکھ کے دواں فیصلہ بات چے بڑے بڑے چودری ترناٹھ گزرے نے وہ سب دیاں چودرہ ایتھے کٹے کوڑیاں ہو جانیاں نے حسین دی چودر جنت بھی راج کرے گی حسین پاک دی چودر جنت بھی اچھی بولو جنت چوی جنہ جنت چ جانا اچھی بولو جنت چوی ہر جنت ملنی کنوں ہے جنہیں کملی والے دی غلامی کیتی ہوئی ہے بولو جنہیں حضور دی جنہیں کیا ہوئے عرش تے اللہ دا شریک کوئی نہیں فرش تے مصطفیٰ دا شریک کوئی نہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ اللہ قلم تیرے ہیں رات میں ملتان یونیورسٹی میں خطاب کر رہا تھا بہاولدین زکریا یونیورسٹی میں تو یہ بچے پڑھے لکھے بیٹھے ہیں ادھر یونیورسٹی کے بچوں کو بٹھانا بڑا مشکل ہوتا ہے مگر ادھر میں 2-2.5 گھنٹے بول کے آیا یونیورسٹی میں اپنے چاند مکھن ملائیوں کو سمجھا کے آیا کہ حضور کے نوکر بنے آج میں نے آپ سے وعدہ لینا تھا جو تویز والا آپ کو ملے اس کو بولو کہ ناصر مدنی صاحب کہتے ہیں پیسے تیری مرضی دے تویز ساڑھی مرضی دا وہ کبھی بھئی دسو کی انہوں کہا بھی ایک تویت لکھ دے پیسے تیری مرضی دے تویت ساڑھی مرضی دا وہ کبھی کیڑا انہوں کہا ایک تویت لکھ دے ایسا وابڈا دے میٹر تے لاؤنا قیامت تک یونٹ نہ ڈگے میٹر بھی صحیح ہوئے تے یونٹ بھی یار میلو میں کوئی گال کلت کئی میں لکھ کے دینا ہے سنو میں لکھ کے دینا ہے تسی درود پڑھن لگ پاؤ منہ تے ہاتھ پھرے ہے 100 ہاتھ رسا سرے تے گنڈ میں زبان کٹا داں گا جے میرے سونے نبی دے فرمان چ فرق ہوئے تسی 5 نمازاں پڑھ کے حلال کھا کے تیاں دا حق دے کے پہنہ دا حق دے کے مولوی دا حق دے کے بولو سب دا حق دے کے تسی درود پڑھ لا پاؤ اللہ تھوڑے رزق چ برکت بہت ہی پا دوے گا شوقیہ سارے پنڈ نالوں تیرے کو پہے بہت ہیں تھوڑے کے بہت ہیں سارے پنڈ چوے بندہ غریب جے تے کنی دنیا بیٹھی ہے روٹی بھی پکائی ہے
ہاں جی بریانی بھی ہاں مال بھی مولوی نے بھی کھوایا ہے رجایا بھی ہے بعد چو دینے بھی ہیں میں شیر پڑھیا سی تانوں سمجھ نہیں لگی سی عزت کسے دی ویک نہ سڑیا کر ہون تو ہی سننا ہے عزت کسے دی ویک نہ سڑیا کر اوئے عزت کسے دی ویک نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویخ کم شریکاں دے سخ مل دے نال نصیباں دے پڑھو سخ مل دے نال اللہ جڑے پڑھن دے نصیب چنگے کر دے تے باقیاں نو سولن دیاں اٹھاں پوٹ کے کھوتی دی کھرلی تے لاؤن دی توفیق دے کئی پنڈاں لے سولن دیاں اٹھاں پوٹ کے کھوتی دی کھرلی تے لاؤن دے بعد جو آدھے حکومت نہیں چنگی ہے جاڑی گلی نہیں بنا دے جاڑی گلی نہیں بنا دے تے حکومت آندھی سولن دیاں اٹھاں پوٹو ہوتے کیوں جی بیٹھ جا یار بیٹھ جا گل سنو میرے چان جنہیں میرے چان آئے جے لگو سنیا جے اندرہ گلہ سنو والیاں نے نسبت ہوئے تے گل بن جاندی ہے سیدہ شیمہ میرے پاک محمد کریم دی نبی پہن ہوں تھوڑی کام رکھ کے وہاں چلن دے کو جگہ تے میرے نبی دی پہن شیمہ آج میں نسبت رسول تے بولنا آیا ہی کہ لوگوں نسبت نبی نہ جوڑ لو شوکہ کاکھدہ نہیں آج لاکھدہ ہو گیا ہے مولانا آپ کا نام کیا محمد شفیق بھائی شفیق صاحب جڑا کملی والدہ ہو جائے بیٹا نیچے بیٹھ جو تے ہن گلہ سنو ذرا بیٹھ کے تے آن دینا یار انہوں پان پورا دویں کتے رہی نہ لالویں عرض کرنا چاہ رہا میں ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے ساکب تو میرا چان نہیں میں پیار کر جانا دل لگی کر جانا میں تو غصہ نہ کر جائیں میرے سونے چننا ہوں جے کر بھی جمیں تے میں کڑے تیرے پنڈ رکشے لائے نے جڑا وچ بہنوں نے میں تقریر کر کے اللہ بیلی ہو جانا ہی یہ بچے منو کھانا ہوتے کھلا رہے سی تے منو کہندے سی مدنی صاحب کھاؤ میں بڑا خوش ہو رہا سب بچیاں نو پیار بڑا ہے ایدہ کی نام سی کھوتا کٹنگ میرا چان میرا مکھن میری ملائی وہ نائی کڈا انترا جنہیں تیری انج دی کٹنگ بنائی اے میرا چان آندہ پیازی مدنی صاحب میں نے بڑا تڑنا پیارے وہ پتروں کھوتا کٹنگ نہ کرایا کر اینج دی کٹنگ کرایا کر جس سامنے شیر بھی آ جائے وہ پنجا تھلے کر لے کہ اگے محمد عربی دا غلام کھڑا ہے نسبت دی آج میں تقریر کیتی ہے تے کرن دے ہیں حضرت صاحب جنگل چ شیر بھی اگے آ جائے تو انہیں کہا او جنگل دیا شیرہ میں غلام رسول اللہ دا تے جس دا شان و چیرا جے کر ہاتھ تو مینو لایا تے ککھ نہیں رہنا تیرا بس اینی گل کئی تے شیر نے پنجا تھلے کر لیا بولو شیر نے توجہ کر ہے توجہ کر چھڑ دے موبائل اللہ اکبر اللہ میں کڈی سونی گل سمجھائیے نسبت ہوئے تے گل بن جاندی ہے کچھ بولو نسبت ہوئے تے گل اچھا بھی اے سنو میں جنیا افسران کو جاننا نا میں کدی کسے نو نہیں کیا بھی میں فلانے نو جاننا فلانا میں نو جان دے حالا میں تے نواز شریف تک جان دے پر میں نو کوئی بندہ پوچھے نا میں انہوں جا کے آنا ہے میرا نام ناصر مدنی ہوں میں مدینے والے نہ نسبت رکھ دائی حضور دا چوکی دار ہی جے ایدو وڈی کو سپارش دی لوڑی تے گل کر بس تعارف مصطفیٰ دا کرائی کہ میں رسول اللہ دا غلام اس تو وڈا کوئی تعارف نہیں ہے سنیے میرے بچوں آپ سے میں وعدہ لینا چاہتا ہوں وعدہ کریں جب تک زندگی رستے میں کوئی پوچھے تو کون ہے انہوں کہا میں اپنا آپ نہیں جانتا بس میں مدینے والے دا سچا غلام ہاں حضور نہ نسبت جوڑو غلامی رسول میں موت بھی قبول ہے یہ نعرہ صرف نعرے تک نہ رکھو چلیا تو انا غلامی رسول میں موت بھی قبول ہے دودھ خالص ویچنا تینوں قبول نہیں
آ کنیا مونجی پکائی ہے تے کئیاں پانی چوری لایا ویچ. ہاں جی سچی گل کئیاں پانی چوری لایا. سنیا جے تیان نال عرض کرنا چاہ رہا پتر بیٹھ جا ذرا تیان دے نال میریاں بہناں بھی تیان نہ سنن میرے ویر بھی تیان نہ سنن. حنین فتح ہو گیا نا اتھے بڑے بڑے قیدی بیٹھے نے 6000 قیدیاں دے اندر. ہن پتر کو جے آواز رکھنی تھوڑی یا شونکے ادھر ہونا میں سونڈ والا نظر آوے. پتر نیچے ہو کے بیٹھ چادر لے کے ذرا کام تھوڑی جی آواز کرنی ہو تھوڑی کام ہونی کو جگہ تے چلو ودونی کٹونی نہیں بس. اللہ اکبر اللہ. حضرت ویرہ سجدہ شیمہ کھڑیاں نے حنین پتہ ہو گیا نا بڑے بڑے لوگ شامل نے. انہاں قیدیاں دے ویچ ایک وڈیری جی مائی ہے تے نسبت بڑی اچھی لے آئی ہے. مولانا نسبت بڑی اچھی لے آئی ہے. وڈیری جی مائی ہے ایدی عمر 65 سال دی عمر تے 55 سال میرے پاک نبی دی عمر ہو گئی ہے. آدھی اللہ والیو میں تاڑے مرشد نو ملنا چاہنی ہے. اے پیران چے ٹوٹیاں کھجی دیاں جتیاں نے گل چے پیٹیاں لیرانے تے سفر دے کٹے پے ہوئے نے. آدھی اللہ والیو میں تاڑے مرشد نو ملنا چاہنی ہے. آدھے بی بی ساڑا مرشد پرائیاں عورتوں دے متھے نہیں لگ داؤ. اور سنو لوگو ذرا تیان نال اپنیاں تیاں نو مہندیاں دیاں تھالیاں دے کے گلیاں بزاراں چکھڑیاں کر کے تے اپنے یاراں نو آندے جے میری پہن دی مہندی ہے ذرا ٹوری قسم دا ڈانس کری تاکہ میریاں پہنا ویکھ کے آکھن میرے پرا دی یاری کسے نسلی کنجر دے نال نسلی نچن والے دے نالے. اوے ہاتھ جوڑ دینا پترو پنڈاں والے ہو شہران دا گاندھ ویکھ کے پنڈاں چنا لے آؤ. اوے پنڈاں والے ہو پترو شہران دا گاندھ ویکھ کے پنڈاں چنا لے آؤ. تاڑے وڈے گڈا تے بے کے پنڈ نہیں سی لنگ دے کسے کر چاتی نہ پہ جے. تاڑے پنڈ دا نمبردار کوڑی تے بے کے پنڈ نہیں سی لنگ دا کتے کسے دے کر چاتی نہ پہ جے. جتھوں میاں نما جولوی لنگ دا ہوندا سی تیاں پہنا سیڑاں تے ہو جاندیاں ساڑا میاں آ رہے آئے. حکے پین والے حکے پران رکھ دیں دے سی ساڑا میاں آ رہے آئے. تاش کھیڈن والے تاش تے کپڑا پا دیں دے سی ساڑا میاں آ رہے آئے. ہن حیا نے بیڑے گرک ہو گئے. ہن مولوی نو ویکھ کے آندے نے آجو مولوی واری لالو ہے بے ہدایتے ہو. اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے. تاڑیاں کھاں چو حیا موک گئے نے. کواری تھی پینڈ دے ویچ کدی داتن نہیں لائی سی. کواری تھی کدی ویاتے نہیں نال کھڑی سی. اور سنو اے لپنڈاں دے غیرت مندو اور تاڑے وڈیاں دی کڈی غیرت سی. جوان تیاں رستے چوندیاں ہوندیاں سی تے منڈے پرانو منہ کر کے کھلو جاندے سی. چوک چ کوئی منڈا کھلو نہیں سکدا سی. تیاں پہنا لا پینڈ ہوندا سی. چھت تے پرونے نو چڑھن نہیں دیں دے سی. اسی خود اپنی خالہ دے پنڈ جانا شیخو پورے وال تے انہیں آکھنا پتر چھتاں تے نہیں جانا تیاں پہنا لے کارنے چاہتی نہ پہ جاوے. وانی ماسیے اللہ تینو جنت چکار دے وے. تو دنیا تو چلے گئی ہیں تے ناصر مدنی تینو ستیانے بنگلے دے لاکے چے یاد کردہ پہ آئے نا. بندے مر جاندے نے بندے دیاں صفتاں یاد رہندیاں نے. مولانا صاحب جتھوں بندے لنگ جاندے سی لوگ کس طریفاں کر دے رہندے ہوندے سی. اے سنیا جے تے آندے نل میرا میاں محمد بخش جا رہے نے ایدہ بیلی بھی نالے ایک مرید نال جا رہے آئے تے رستے جے ویکھے آنا ایک سونی جی کڑی کشمیرن توری ہوندی ہے. انہیں ٹیری جی آکھ کر کے ویکھے آنا جوے منڈے موٹر سائیکل تے ٹیری آکھ کر کے ویکھے رکشے چے ویندے ویندے جا ٹرک چوائی دینے. پھر ماما دیا میرا پت شہید ہو گیا. یہ نہیں پتا شمع شلو ویلا شہید ہو گیا شہید ہو گیا. کیا مولانا اور نبی کریم دا فرمان نہیں پڑھیا. میرے نبی نے فرمایا جس حالت چو موت آئے گی قیامت نو سے حالت چو اٹھایا جائے گا. جے کسے دی بیٹی نو تک دیا موت آگی تے قیامت نو ایسے حالت چو اٹھایا جائے گا. میرا دعا کریا کر جدو آخری ہون سائے اللہ پڑھا لا الہ الا اللہ پڑھو. جدو آخری ہون سائے اللہ پڑھا لا اللہ میری لگے توڑ نبائے اللہ پڑھا لا الہ.
सूफी बरकत अली तेरे लागे दालोवाल बहुत बड़े बुजुर्ग गुजरे ने उन्हां लोकां नूं की सिखाया या हय्यू या कयूम बेरहमती का अस्तगीस या हय्यू या कयूम उन्हां ने जिक्र ही ओ लोकां नूं याद कराया है कि असां मिट जाना है उन्हें हमेशा रहना है। इत्थे भी बड़ी गल बाबा फरीद कर गए आंदे उठ जाग फरीदा सुते आओ तेरी दाढ़ी आया बूर तेरा अग्गा नेड़े आ गया तेरा पिछा रह गया दूर ते अगली गल बड़ी वड्डी कह गए सुनिया जे बाबा फरीद की आंदे उठ जाग फरीदा सुते आओ तू झाड़ू दे मसीद तू सुता रब जागदा तेरी डाडे नाल फरीद वल्ला दे अपना जी बुजुर्गां ने वलियां ने किड्डी सोहनी गल कीती है अज असी मस्जिद दे नेड़ेओ नहीं लंघदे फिर भी गुलामी रसूल में मौत भी कबूल है। औलिया अल्लाह मस्जिद छड़ दे ही नहीं अल्लाह दसना चाहता है मेरा यार ओ है जेड़ा मस्जिद नाल दिल लगा लेंदा है। अल्लाह लगे लगे जांदे रब दी पहचान कराउंदे ने। बोलो वलियां दी सिफत की हुंदी किदी पहचान कराउंदे ने अल्लाह दी। औलिया अल्लाह हुंदे ही ओने जेड़े अल्लाह दी पहचान कराउंदे। तो जो करो बच्चों गल सुनिया जे बड़ी वड्डी आज तो बाद किसी वाल वेखना नहीं ताडे वड्डे जड़े सी ना वड्डे पिंड दी धी उजड़न लगनी ना ते मौलना पग्गां ला के पैरां च रख देनियां कि नहीं भाई असी नहीं उजड़न देना ते कसमें सारे पिंड ने माफ़ी मंगनी। अब बुजुर्ग बैठे ने कुर्सियां ते इन्होंने पूछया जे पिंड ने माफ़ी मंगनी कि असी उजड़ नहीं देनी धी ते बुजुर्गो जे धी उजड़ जानी तो जो पुत्रो जे धी उजड़ जानी ते सारे पिंड च अग ना बलनी अज ओ नहीं उजड़िया सारा पिंड ही उजड़ गया। हुण भरा दियां धीआं नूं तलाकां हुंदियां लोकी खुश हुंदे ने कि नहीं हुण ते आ मुहब्बतां नहीं रहियां। जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इधर चन्न जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इस्तां सांझियां ते सब दा ख्याल हुंदा सी। पिंड दे नाई च पता किन्नी गैरत हुंदी सी पिंड दे नाई च दसा सुनो साडा नाई बाबा शफी सारी उम्र रोटी पकाई हुण 85-90 साल दा हो गया। सुनो साडा नाई साडे सारे भरावां दे जनाबे अला उन्हें कीके कराए शादियां कराइयां साडे सारे भरावां दे विआह रोटियां पकवाइयां। सुन लो भैणां दे विआहां ते सुनो मेरे बाप दे विआह तो चलिया साडे गांव बच्चे जवान होंदे ने 85-90 साल दा हो गया है ते गैरत पता किन्नी हुंदी सी पहले नाइयां च रोटी अपनी पहलों नहीं सी पाउंदे सारी जंज नूं खवा के ते वधी रोटी ले जानी कहना या अल्लाह दी धी ते दे पुत्र दा काम पूरा हो जावे ते साडी इज्जत ही इज्जत है। पुत्र चुप करो ते एक मैं तुहानूं होर दसां पहले नाइयां च किन्नी सिफत हुंदी सी कि रोटी पका के घर चले जाना ते पैसे नहीं सी मंगदे हुंदे आपे ही लोकी देन जांदे सी आंदे सी इहदी धी ते मेरी धी कोई दो मौलाना इन्ना ही हुंदा सी। बाहर बच्चों नूं तवज्जो नाल समझाओ क्यों भी जड़ियां मैं गल कीती है इंज दे हुंदे सी बंदे कि नहीं हुंदे सी ते पिंड दे टांगे वाले कोचवान चेनी गैरत या हुंदा सी। पिंड दा जवाई किते टांगे ते बह के सत्याने आउणा ना इत्थे 127 कि 29 है 129 नबियां वाला है नबियाबाद 129 विच टांगे ने आउणा ते ओ पुली जड़ी तुहाडी राह च उत्थों लंघना गांह होना ना ते उन्हें आखना लो जी पैसे लवो तो उन्हें कहना नहीं तू किधरों आया कहना जी मैं लैलपुरों आया किधर जाना ही फलाने घर में व्याया मैं जवातड़ा इस पिंड दा जवाई हाँ उन्हें कहना पैसे नहीं लैने मैं माड़ा जरूर हाँ पर बगैरत नहीं तू साडे पिंड दी इज्जत आ तेरे को पैसे लेंदे चंगे लगदे ते हुण रक्शे वाले कोल बह जाओ ना उत्थों सत्याणिओ ते उन्होंने ओ पिछे आन के कहिए ना मेरे को 5 घट आंदा इत्थे उतर बोलो भी इंज है कि नहीं है। जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी ओ बिलू सूट चन्न इधर वेख सिरी खुरकी आना उदों दा चन्न तो जो कर मैं वेहना पिया तेनू मैं करना तेरा लाज मेरा चन्न ना इंज कर मां शकरे जाए मेरे अल वेख ब्लैक सूट बेचारा सुनन दिया तू उन्होंने घड़ी घड़ी गल्लां चलाउणा। अच्छा कई बंदे जलसे च गल बंदे नाल तद करदे ने भी उन्होंने यकीन हुंदा पता नहीं इन्हें 5 मिनट बाद मर जाना। ओए ना इंज करया करो गल सुनिया करो
یار گل سنا لائٹ بند ہی کر دیں پچھلی بندے تنگ نہیں لائٹ تو تنگ تے نہیں پھر لو پھر ہون رل گیاں اکھاں کے نہیں ہیں تائے دا نام کی میرے تائے دا کی نام بو مر گئی ہے تا کی نام بابا بوٹا میں صدقے جاواں صدا تیرا بوٹا ہریا روے واہ بابا بوٹیا کمال کر دیتا ہی میرا چان میرا مکھن میری ملائی حیاتیاں مانے ایدہ کیمرہ کھلوندہ ہی نہیں ایدے کتے چل گئے کترے دے بوش پہن ہلے نے اللہ اکبر اللہ وہ سنو میرے آویر حضرت آن دینا آج وعدہ کرو ایک دوجہ دیاں عزتاں سانجیاں رکھو گے ہاتھ چکو حضرہ میں نے پتہ لگے سانجیاں عزتاں رکھو وہ جدو توتیاں تے پگاں دا رواج ہوندا سی عزتاں سانجیاں تے سب دا خیال ہوندا سی قتل کسے نو بھی کسے دا نہیں معاف ہوندا سی تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی اودو لکھ پاویں کافراں دا راج ہوندا سی جدو جج وی جمالا تے سراج ہوندا سی اودو عزتاں سانجیاں ہوندیاں اولو عزتاں ماڑے نال کدی زیادتی نہیں سی پنڈ چ ہوندی توجہ کریا جے گل سنیا جے تے کھلے بوئے چھڑے ہوندے سی کہ دی شاید چوری نہیں سی ہوندی ہن مسیتے بھی جُتی ایک چھتر ادھر رکھنا پیندا ایک ادھر رکھنا پیندا اوے میری بھی سانبھی جے کہ نہیں ہاں ایتھے ویکھیا جی ساکم میں تیرے کو لینی ہے اللہ عمر چ برکت فرمائے ہن ذرا گل سننا لو بھی میں جویں گل سمجھاونا تانوں سمجھ آوندی ہے کہ نہیں ہے جے کدی سارے مولوی انج گل سمجھاونا تے قسمیں پنڈاں چن پڑھ بندے بھی مولوی بن جان اینج سمجھاؤں او مولوی آندے نے 15-20 منٹ تقریر کی تھی نعرے نورے مروائے میں کدوں دا بیٹھا میں نعرہ کیا مارو کیوں نہیں کیا مینوں ساتھ چڑھدا ہی نہیں میں کڑا چرس پینا فیم کھانا ہے میں تے اللہ دا شکر ہے روٹی کھانا ہے فروٹ کھانا ہے تکا بوٹی ملائی بوٹی برگر شوارما پیزا بھا میرے بچے ادھرا خدا دا ویکھو نا میرا ٹھڈ کوئی نظر آندا سمارٹ جیا مولوی بیٹھے